معزز محترم مکرم برادران ایمانی، عقیدہ ہوئے توڑا میرا نورانی تے منشور ہوئے قرآنی تے محفل تھی ونجے سہانی تے محفل دے صدقے راضی تھی بے بی بی آمنہ دا جانی والآخری ٹائم ہوئے نہ پریشانی تے پل صراط تے بھی ہوئے آسانی۔ اہلیان جنگ سب تو پہلے میری دعا ہے اللہ پاک توڑی میری حاضری کو قبول و منظور فرماوے۔ اللہ ہی مرکزی جامعہ مسجد گنج شکر کو قبلہ خطیب صاحب سمیت امام صاحب مؤذن صاحب متولی صاحب انتظامیہ سمیت اللہ آباد شاد فرماوے۔ جنہ لوگاں نے این پاک محفل دا اہتمام کی تھے اللہ انہاں کو انہاں دی نیتیں دا پھل عطا فرماوے۔ عزیز مکرم ڈاکٹر احتشام ظہور، انجینئر شہرام ظہور اور عزیز مکرم اسامہ منظور دی محنت نال سارے کٹھے تھے ہیں۔ میرے تو پہلے تو سب بڑے سونے انداز نقیب دی نکابت سنی ہے، نعت خان صاحب دی نعت سنی ہے۔ میری عنواری آ گئی ہے یہ محفل دی صدارت ایک بہوڑے پیو دے بہوڑے پوتر بھائی شیراز اکرم صاحب کرے دے پہن تو سارے حضور دے نوکری ہوئے اللہ سارے دی حاضری قبول کرے۔ اجازت ہے میں نوکری شروع کرا سکتا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، اچھا بولو مل کے بولو سارے بولو نعرہ حیدری، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، ذکر مصطفیٰ۔ ایسا درود پڑھو زہرہ دا بابا راضی تھی ونجے سارے پڑھو الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلیٰ یا جڑی محفل بازار چوندی ہے اندر رنگ ہور ہوندے، جڑی مسجد چوندی ہے اندر رنگ ہور ہوندے۔ اتنا فرق جھانگا لے ضرور رکھو، مسجد کو بازار نہ بڑھاؤ، شور بھی اتنا نہ ہوئے۔ میرے امام سجاد سائیں جڑے ویلے مسجد وچ آنے ہن آپ تھر تھر کمب دے ہن، حالانکہ آپ وہ اتھالٹی ہے کہ جنہیں دے بابا جنت دے جوانے دا سردار ہے، جنہیں دا چاچا امام حسن جنت دے جوانے دا سردار ہے، تے جنہیں دی ڈاڈی جنت دی مالکن ہے۔ کئی پوچھیا وے تساں مسجد چاہ کے کم دے وے فرمین دیاں بہو وڈے بادشاہ دے دربار چانا تو تھوڑا دیاں داہ گھٹ ہوئے مسجد چاہ تاکہ پتہ لگے شریف ماحول ہے شریف دا ذکر تھیندا پہ۔ باقی تھوڑا خرچ خراجات اللہ قبول فرماوے۔ ماواں بیٹیاں بھی آیاں بیٹھن بالے کنہ دے بخت بھی بلند فرماوے۔ میں دو لینا پڑھنا تھوڑی طبیعت میں کو پتہ لگوے سی پل ہوندے وچ میں نوکری شروع کر دینا اے لینا میں کو چنگا لگ جانا۔ مکے وچ انقلاب آگے، مکے وچ انقلاب آگے، گھن کے ایسی کتاب آگے۔ مکے وچ انقلاب آگے، گھن کے ایسی کتاب آگے۔ کعبہ بھی دیکھو خوش تھی گیا ہے، رسول دا ایسا نواب آگے، رسول دا ایسا نواب آگے، رسول دا ایسا نواب آگے۔ خوشی دل کو مزید تھی گئی، ہر پاسے سعید سعید تھی گئی، خوشی دل کو مزید تھی گئی، ہر پاسے سعید سعید تھی گئی۔ ربیع الاول دا چند جو نظر آیا ہے جعفر حلالیاں دی دول عید اللہ پاک سلامت رکھے، اللہ پاک انہاں بچے دی خیر فرماوے۔ جی میں بھائی منظور صاحب آکے جتنا آکے اتنا دیر میں پڑھساں اللہ دل نال توفیق عطا فرماوے۔ الحمدللہ الحمدللہ کفا والصلاة والسلام علی سید الورا
والشمس الضحى بدر الدجى صدر الأولى نور الهدى فكان قاب قوسين أو أدنى أما بعد فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين اے رب ذوالجلال ایک کرم جا کماویں ہا اج ہفتہ تھی گے اللہ دے فضل نال کعبہ بھی کھل گئے تے مسجد نبوی دے دروازے بھی کھل گئے شیراز میاں 2 سال بعد دروازے کھلن تے میں 4 لینا لکھے جنگا دل بنن دا ہوئے آمین آکھے میں آدھا کیا پیاں اے رب ذوالجلال ایک کرم جا کماویں ہا اسا گناہگاراں کو ول ول مدینہ دکھاویں ہا اسا گناہگاراں کو ول ول مدینہ مدینہ دکھاویں ہا صدیق تے عمر دا ہے واسطہ صدیق تے عمر دا ہے واسطہ جالی چماویں ہا احسان چلاویں ہا اللہ قبول کرے صحیح جالی چماویں ہا احسان چلاویں ہا واسطہ ہے خلیل و ذبیح دا یا خدا واسطہ ہے بیٹا یہ آپ کے لیے پڑھ رہا ہوں واسطہ ہے خلیل و ذبیح دا یا خدا زمزم پلاویں ہا طواف کراویں ہا پہلی لین چاکے میں کرم کماویں ہا مدینہ دکھاویں ہا والا کھوی جالی چماویں ہا تے وال میں آکھوی زمزم پلاویں ہا ہن تواڈا دل ہوئے تا میں ایک لین بئی چا پڑھاں جنت بکی وچ دیکھاں میں قبر بطول کو سبحان اللہ جنت بکی وچ دیکھاں قبر بطول کو میں آخری دفعہ 2016 وچ گیاں تے جدن مدینے ہونے آئے روزانہ جنت البقی وچ بی بی دی قبر تے وینے تو آج چھوٹ کے آئیں مبارک ہوئی امام سجاد دی سنت پوری کیتی ہے اللہ گواہے میں کو یاد آگے ایک منظر تساں رومن پہ وے تو اڈی اس کی یاد تے ہوتے میں سر فجر ویلے گیا جنت البقی وچ میرے کنے پہلے ایک سندھی گیا کھڑا ہا بی بی دی قبر تے بالکل سادہ نہ ہوندا امامہ ہا نہ داڑھی آئی لیکن ہچکیاں بھی بھڑے کھڑا تے روے بھی کھڑا میں چپ کر کے بائن کھڑا میں کہ کیا دا کھڑے میں کان جو لے زہرا دی قبر کو دیکھ کے آدھا کھڑا ہا رانی بی بی رانی آدم شہزادی کو
راجہ دن بادشاہ کو علی بادشاہ تے بطول رانی ہے او سندھی وچ آکے کھڑا رانی بی بی میں پاکستان چوں آیا انہیں عرب والے تیری قدر نہیں کی تھی میں ہن چپ کر کے کھڑا تے آکھے کھڑا اگر تو ہوویں آ ساڈے ملک وچ اساں شہباز کلندر دی قبر تے سونا لائے اساں شاہ نورانی دے قبر دے دروازے تے چاندی لئیے اساں عبداللہ شاہ غادی دے مدار تے پتہ نہیں کتنے لکھو کھادا سونا لائے اور رانی اساں داتا علی حجویری دی قبر تے کمکمے لائن اج سارا سعودیہ روشنے تیری قبر تے اندھارا بہوئے اگر تو ساڑے ملک جو ہوئے ہاں تیری قبر تے اساں ہیرے جواہرات لہاڑے ہوا دنیا دور تو آکھیا حسین دی اماں دی قبر ہے او ہن علیندہ کھڑے میں نیر وہندہ کھڑا تے ہن توڑا دل کرے تا آمین کھائے چا جنت بقی وچ دیکھاں قبر بطول کو ایسا سادہ سونا مقدر بناویں ہاں جتنے جو آئے بیٹھن محفل میلاد وچ اساں ساریاں دیاں دکھاں مصیبتاں وی مقام ہاں ملے گی جنت پیے گا کوثر قبر میں اس کو ہی چین ہوگا نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا ابو بکر ہم چکابا عمر در طواف اوست عثمان آب زمزم علی حج اکبر است کردار سیندہ مثالی ہے رکسی او لج پالی ہے تیسی سین رکھوالی ہے بلغ العلا بکمالے ہی سوا لکھ دے وچ ہک ہے نبیاں گجیں دی سکھ ہے عاشق قرآن دی تک ہے کشفت دو جا بجمالے ہی او مصطفیٰ او مجتبہ او مصطفیٰ او مجتبہ او نبیاں دا ہے بادشاہ منزل اندی او ادنا حسنت جمیع خصالے ہی اندے عشق دے وچ چور رہے منکر کنے وی دور رہے درود پڑھ مسرور رہے سلو علیہ وآلہ سارے مل کے پڑھو اللہم نہیں مجمع چوکھائے کوشش کرو سارے اللہم صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ جمیل اجملنا کریم اکرمنا حسین احسننا فضیل افضلنا صلی اللہ عرب دی زمین فضا رنگین مکہ دا شہر خوشیاں دی لہر آہا ربیع الاول دی رات رحمت دی برسات عرشاں تو آئی سوغات اون سوغات دی کیا بات بی بی آمنہ دا ویڑائے رحمت دا بسیرائے بھج گیا اندھیرائے چھا گیا سویرائے طائف تو ٹری ہے گدائی ہے جلانا حلیمہ بائی ہے طائف تو ٹری ہے گدائی ہے جلانا حلیمہ بائی ہے آپ آوازارے ڈاچی لاچارے گھر والا بیمارے جن چایا نبیاں دا سردارے ڈاچی دی ودھ گئی رفتارے اماں حلیمہ میرے نبی کو چایا سینے نال لایا چہرے دو کپڑا ہٹایا توڑی کیا بات ہے صحیح چہرے دو کپڑا ہٹایا آقا
آقا دا دیدار فرمایا بی بی آقا دا دیدار کر کے بی بی ایک عربی وچ نعرہ لایا او نعرے کو جعفر قریشی نے جھنگ دی عظیم مسجد وچ حلالیاں دے سامنے سنایا پتہ نہیں کہ کو مزہ آیا جی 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 اے ماما بیٹھیاں آیا بیٹھن پچھو بال جم پوے اے لوریاں ڈینجن جھنگ دا علیدہ سٹائلے ملتان مظفرگڑھ دا علیدہ تے عرب دا سٹائلے ہے بی بی میں میرے نبی کو چاہتے تے عربی وچ بیٹھیا دیئے اہلم و سہلم مرحبا دل کرے نہ بولو ہی نے میرے ہوتے کچھ پڑھا لا اہلم و سہلم مرحبا تولد تعبد مرحبا تشہد ثناء ثواب سماعت مرحبا جلد جود وجہت مرحبا حسن و حسنات و حلیت و حیرت مرحبا ادا مانا جڑا میں کیتے ہوئے ہے بی بی آدھی اج کعبے وچ اج کعبے نے جشن منایا تے آمنہ دا لال آ گیا اج کعبے نے جشن منایا تے آمنہ دا شاباش جنہیں پڑھتے گئے سو میں شاباش لے لاوے سا ہر بندے کو نا اج کعبے نے جشن منایا تے آمنہ دا لال آ گیا اج کعبے نے جشن جشن منایا تے آمنہ دا لال میرا دل کرے دے حق تواڈے حضور دے روزے کو لگے اج کعبے نے جشن منایا تے آمنہ دا لال ساجڑے کھڑے ویندی وے پردے کھڑے جڑا مسکرائی پو اج کعبے نے جشن منایا تے آمنہ دا لال آ گیا ہورا غلمان نہرا چلایا تے آمنہ دا لال کیا بات ہے اج کعبے نے جشن منایا تے آمنہ دا لال آ گیا ہورا غلمان نہرا چلایا تے آمنہ دا لال سونا آیا دکھ مک گئے نے اندھارے لوگوں کڈے لوگ گئے نے سونا آیا دکھ مک گئے نے اندھارے لوگوں کڈے لوگ گئے نے ہر پاسے نور ہے چھایا واہ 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 ہر پاسے نور ہے چھایا تے آمنہ دا لال ترائے چار پنچھی ہر پاسے نور ہے چھایا تے آمنہ دا لال آ گیا اج کعبے نے جشن منایا تے آمنہ دا لال رب مدتاں دے ارمان مکائے ماوانو او پتر نیوائے رب مدتاں دے ارمان مکائے ماوانو او پتر نیوائے نالے دوزخ نو جندرا چلایا تے آمنہ دا لال شاباش اللہ کرے ہاتھ حضور دے روزے کو لگے نالے دوزخ نو تاہلا چلایا تے آمنہ دا لال آ گیا اج کعبے نے جشن منایا تے آمنہ دا لال آ گیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری ہر بندے دی یہ خواہش ہوندی ہے کہ میری دوستی کہیں ایسے بندے نال لگے جڑا اوکھے ویلے کام آوے تواڈی توجہ ہے الحمدللہ الحمدللہ آپ نے محفل بڑی اچھی دی ہے ہم آپ کا شکریہ ادا کرتے ہیں ہر بندے دی یہ خواہش ہوندی ہے کہ میری کوئی تعلق اون بندے نال ہوئے جڑا اوکھے ویلے
مثلا ذمہ دار دی خواہش ہوندی ہے کہ میری یاری کم از کم پٹواری نال ضرور ہوئے تاکہ میری زمین وچ گڑبڑ نہ تھیوے۔ ہر ٹیچر دی کوشش ہوندی ہے کہ میری یاری جڑی ہے ایجوکیشن نفیسر نال ہوئے تاکہ کوئی تبادلہ شبادلہ کی تھیں بئی جاتے نہ تھیوے۔ ہیلتھ والے جڑے آئے بیٹھے ہوئے تواڈی بھی جڑے نا جی کوشش ہو سی چلو بیا کہیں نال یاری لگے نہ لگے ملتان والے اختر ملک نال ضرور یاری لگے۔ شیراز سنگھ بیٹھن تے انہیں دا تعلق ٹرانسپورٹ نال ہے، انہیں دی بھی کوشش ہوندی ہے بھئی کہ ایسے بندے نال ساڈا تعلق ہوئے اوکھے ویلے گڈی دی سپرداری آرام نال تھی ونجے۔ میری بھی خواہش ہوندی ہے کہ میری بھی یاری کہیں نال ہوئے۔ جتنا سا یاریاں لینے ہیں سایاں ٹمپریلی ہیں۔ اگر تساں این محفل وچ اللہ نال یاری لاون دا طریقہ سکھنا چاہندے وے تا ول میں کو ٹائم دیو میں قرآن وچ دساں اللہ کیدے نال یاری لے سی۔ سبحان اللہ۔ ہن شیراز کافی دیر دا بیٹھے ہی میرے کنے پہلے دا آیا بیٹھے ان دا بیاں مصروفیتاں بھی ہیں، وہ کو خوش تھی کہ اجازت ہی دے ہو جاتے نالے توجہ بھی کرو جا۔ ٹھیک ہے سر، مہربانی شیراز بیٹا، مہربانی، اللہ آپ کو سلامت رکھے۔ توجہ ہے سن۔ اگر اللہ پاک نال یاری لاونا چاہندے وے طریقہ میں دسے نا تے طریقہ کوئی ایلو پیتھے دا نہیں، ہاں بھی ہومی پیتھے گا لمتن منہ بناوا وے تے ہومی پیتھے دا طریقہ ہی نہیں کہ طب یونانی علا کے تگالی غلط ہے۔ میں طب یونانی وچوں نسخہ نہیں بھی دینا، میں قرآن دا نسخہ دینا۔ جیندی اللہ نال تعلق بن گئے نا، جیندہ اللہ نال تعلق بن گئے انہاں نشانیاں ہر جاتے ہیں۔ ہن بابا فرید گنجے شگا رہے پاک پتن دا تے نا تو سائیں تا مسجد دا رکھی بیٹھے ہوئے۔ سبحان اللہ۔ یہ کیا ہے بھئی ہے پاک پتن دا نہ اتھا چلدا پہ، انہی وجہ ہے اللہ فرمائے دے ان الذین آمنوا وعملوا الصالحات سیجعل لهم الرحمن ودا۔ اس سورۃ مریم دی 96 نمبر آیا تے اللہ فرمائے دے جڑے لوگ ایمان گھن آئے چنگے کام کیتے نے انہیں دی گریجویٹی یہ ہے کہ میں لوگاں دے دلاں وچ انہیں دا پیار رکھ دینا، وہ اپنے کو بھول وینن مگر میرے کو نہیں بھول دے۔ تسا دیکھ گھنو اج کنے کچھ عرصہ پہلے لاہور وچ ایک گورنر مویا ہا اندے جنازے وچ 13 بندے ہیں، اور ہوں لاہور وچ ایک ایسی ہستی دا انتقال تھے جڑا پیرے کنے معذور ہا، جنہ گھر بھی اٹا کے چھا اندے جنازے وچ 1.5 کروڑ بندہ۔ یہ کیا ہے؟ مہربانی کرو سنجیدہ مجمع بن گئے، میں تھوڑا پریشان ہاں بھی بھئی تو آج پتہ نہیں میری تقریر منڈی نہ آلے وجہ ہی نہ چھوڑو، لیکن تھوڑی مہربانی تو سنجیدہ تھی کہ اللہ نال اگر تعلق رکھنا چاہتے ہوئے بیٹا تو قرآن وچ آیت میں تھوڑے واسطے بولی بیٹھا آنکھو تو میں پڑھا اندے وچ اللہ فرمے دے محبوبہ اپنے امت خواک ترائے کام اے چکرن، ترائے کام اے چکرن وال میں انہ دا محبوب بنوے سا۔ سپارہ ہے چوتھا سورت آل عمران آیت نمبر 133۔ انہ موبائلاں وچ چیک کر گھنائے اللہ فرمیندے عرب دا ججا نبیان دی لجا غریبان دا کجا کعبے دا حجا امت دی لجا عبداللہ دا چن بھی ہیں شاہ زمن بھی ہیں مالک عرب و یمن بھی ہیں جویں تو پیارا لگ دیں ایویں تیری امت پیاری لگ دیئے میری طرفوں اعلان سنا دے جڑا تیرا امتی ترائے کم چکرے سی
اوکو میں اپنا محبوب بنا دے ساں اونلی ترائے کم صرف ترائے کم اللہ او کیڑے فرمایا اعلان چکر ہن بجا اگلی دے بجائے رات دا 11:30 تھی گئے وے ذرا سجاگ تھی کہ سافٹ ویئر کھول کے بواہے اللہ فرمائے دے الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین بولے جو کو قرآن چس دے وے آکھے سبحان اللہ اللہ فرمے دے میرا محبوبہ ترائے کام تیرا امتی چا کرے بھامے ایوب چوکے جو کھڑانا لہا کرے بھامے ٹوبا ٹیک سنگ دی بستا کلی ڈارے بھامے شالی مارچ بہاری دے دے او بھامے موچیے بھامے کوئیے ترائے کام چا کرے میں اندے نال یاری لے ساں اللہ کیڑے کام پہلا کیڑائے الذین ينفقون فی السراء والضراء او بندہ جڑا میں رب دی راہ وچ ہر ویلے لوک لوک کے خرچ کیتی رکھ دے کیا بات ہے تو توجہ نہیں فرمائی الذین ينفقون فی السراء والضراء او تیرا امتی جڑا ساڑی راہ وچ خرچ کریں دے مگر سیلفیاں نہیں بڑھیں دا موبائلہ وچ تصویرہ نہیں ٹنگویں دا فیس بک وچ نہیں دیں دا اے نہیں آدھا میں 20 کلو اٹے دا کٹو چڑھیتے ایکو میں گھیو دا ڈبا چڑھیتے بلکہ اس رنگ چلے دے آدھے یار ایک گھن میرا ڈساوی کہیں کنا میرا کہیں کنا ڈساوی میری مشہوری نہ کرواوی اللہ فرمے دے جڑا ایک کام کریں دے اندے نال میری یاری لگن پائے ویندی ہے کیا بات ہے تھوڑی الذین ينفقون فی السراء والضراء تے جڑا بندہ میری راہ وچ خرچ کریں دے ریاکاری نہیں کریں دا پبلسٹی نہیں کریں دا دکھاوا نہیں کریں دا بلکہ جھنگا لے او لوک لوک کے لوک لوک کے لوک لوک کے چھپ چھپ کے غریبیں دی مدد کریں دے یتیم بچیاں دے سر تے بوچھن رکھیں دے یادے میری مشہوری نہ کرائے اللہ گواہے کم بڑا اوکھائی وے میرے علاقے وچ منظور بھیرا ایک بندہ فوت تھے 4 نمہاراں بعد ڈا مسیتیں دے مولوی صاحبان آگن انہیں کہ یارے تا ساکو تنخواہ لوک لوک کے آپ دیندہ توجہ نہیں فرمائی تھوڑی آواز لے لینی اللہ گواہے انہیں آکے ڈا مسیتاں دے مولوی تے موزن آگن انہیں آکے سائیں ساکو تنخواہ کون دے سی اے لوک لوک کے ساری خدمت کریں دا لوک لوک کے حالی 4 نمہاراں گزریاں ہن ڈا یتیم اپنے ماں کو گھن کے انہاں بالیں دے گھر آگن انہیں آکے توڑا بابا ساری چپ کر کے سکول دی فیس دے دا اساں کی دے ونیوں ایویں مروں تاکہ دنیا یاد کرے رن عدت گزار کے بھول ویسیا پوتر کول کھا کے چپ کر ویسنی اور دھیری چیلم دے بعد گھر ون کے وس ویسنی واسطہ من خدا دا جتنا کما نہیں اللہ مقدار کو نہیں دے دا ہوتا تیرے دل کو دے دا ہے کیا بات ہے تمہاری اللہ گواہے ضروری نہیں کہ تم ملین مین ہوئے ضروری نہیں کہ تم ٹریلین مین ہوئے تم مزدور بھی ہیں تے تیرا 8
800 रुपया निभारे तई ने जेब च रखिए ते साइकिल ते बैठई तेरा दिल थे यार आज मैं होटल तो दाल खावा चा 150 रुपए की दाल चखी ते 3 रोटियां आ गए तई आखे यार मैं तो 2 रोटियां खावे 3 क्यों आ गए 2 आप खाजनी भाई दाल छापर च पा के रोटी को रुमाल च पा के जड़ा फकीर खड़ा वो कहे यार चुप करके खा चा पैसे तो मैं उवें ही देवने हन उनके मुंह च बाद च वेसी अल्लाह तेरा रिज़्क पहले बढ़ा देसी हाय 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 ए है जश्न मनावन दा तरीका मैं भाई कने पूछे मैं क्या पढ़े भाई तुम्हारी तबीयत नागवारी ना होवे जिवें में को आके सी मैं उवें कोशिश करेंदा बैठा अगो अल्लाह रंग लावे ते उंदा सोहना रसूल रंग लावे अल्लाह नाल ताल्लुक बनाओ और मशहूरियां ना करो तमाशे ना बढ़ाओ मैं ऐसे हस्ते को जानदा एक ओ हस्ती भी है जिंदा वड्डा चाचा इमाम है जिंदा डाडा अली इमाम है जिंदा बाबा हुसैन इमाम है आखिरी टाइम हा आप दा आप बाकिर पुत्र को आदन बाकिर जी बाबा फरमाया मेरा आखिरी टाइम है कुछ मेरा वसीयत आइन बाबा हुक्म फरमाए एक ता मेरा जनाजा आप पढ़ाए पुत्र को पिया दे मेरा जनाजा तू पढ़ावी बाकिर दूजा में को गुस्ल तू देवी बाबा त्रीजा काम फरमाया जरा नेड़े थी जी बाबा फरमाया मेरी कंड ते दाग होसनी मैं करबला तू कैदी बन के टुरिया हामी मैं कुछ शिमर ताजिया ने मरेंदा रह गए मैं पूरी जिंदगी अपने धीरी को कंड ते दाग नहीं देखण दिते मेरा बच्चा जले गुस्ल देओ मेरे धीरी को मेरी कंड दे दाग दा जिक्र ही ना करे इमाम बाकिर फरमाने तुहाडे हंजू दी कसम है कि असा बाबे दे कलमे दे गवाह थे हैं बाबे को गुस्ल जो दिते से असा डिठे कंड ते भी दाग हन ते आप दे सज्जे मूंढे ते भी जिवें काला मेहराब दा तेरे मत्थे ते निशान है तुहाडे मत्थे ते है इत्था भी काला निशान इत्था भी काला निशान इमाम बाकिर फरमाते मैं 5 निहारा लोक लोक के रोंदा रह गया मैं आखे मेरा अल्लाह बाबे दी कांड ते ता शिमर दे ताजिया ने हन ए मूंढे ते काले निशान क्यों हैं फरमाते रे ता 6वीं निहार राज खुले जले बाबे दी कब्र ते गया मक्के दा 70 यतीम धारा मार मार के रोंदा बैठा आदा बैठा इमाम सजादा अज 5 रातां थी गए साडे दरवाजे ते आटे दी बोरी कोई नहीं भी रख गया साडे अल्लाह तुहाडे हंजू कबूल करे ए महफिल होंदी है सारे शोर शराबे दा नाम महफिल नहीं होंदा मस्जिद में शोर शराबा दा कियामत दी निशानी है सारे मेरा लजपाल नबी दा नौकर आ फरमाते मैं डिठे 70 यतीम कब्र नाल रोंदे बैठे आदे बैठे इमाम साकू के दे आसरे ते छोड़ गई साडे दरवाजे ते कोई आटे दी बोरी नहीं भी रख वेंदा असा दे रांदे आसे कौन साडे दरवाजे ते आटा ते दाने रख वेंदे साकू पता ना ते तू लोग लोग के रख वेंदा हमें अल्लाह दा नाम मनो जितना जोगे वे उतना खैरात जरूर करो ए तुहाडे कब्र विच काम आसी लेकिन झंगा लियो ओता खैरात करन ते जेड़े धीरी दे हक की खा वंजन उन्हें को क्या तकरीर सुनावा तुसा ता रोंदे बैठे वे चलो समझ आ गई है कि तुहाडे विच हजूर दी मुहब्बत है मवद्दत है इत्था ता ऐसा हस्तियां भी पेन जेड़े धीरी दे हक खावे नी और जेड़े भेड़ी को घरों भजा छुड़े दिल ओ यार केड़ा मुंह दिखे सो आमना दे लाल को पहले पुत्र वा
کٹھی کیتی وے ہن پوترے واسطے کٹھی کریں دے وے او واسطہ منو خدا دا تواڈے دھیری کو تساں نہ دے سو تے کون دے سی جدا کلمہ پڑھ دے وے جدا میلاد منے دے وے او تا دھی دا اٹھی کے استقبال کرے دا آنا فاطمہ تو میرے جگر دا ٹکڑا ہی نبی اپنی بیٹی کو جگر دا ٹکڑا بنائے تائیں اپنے پوترے کو جگر دا ٹکڑا بنائے اور تائیں کیتا کیا ہے اے جڑے چٹی ڈاڑھی آلے بیٹھے میں میری آواز دے چسکے نہ جاؤ اے مک وجڑی وے نا اللہ دا راسی آؤں دے رسول دا راسی پڑھا لکھا مجمعے ڈاکٹر بیٹھے وے انجینئر بیٹھے وے گوگل چلا گھن دے وے سیانے بنو کوئی این پوٹ محفل دا کڈھو مہربانی کرو بھائی منظور میں کیڑا کیڑا عذاب روما ڈستا صحیح جڑے 50 سال تو اتے تھے بیٹھے وے تو کو قریشی وصیت کریں دے بھامے دیوبندی وے بھامے اہل حدیثی وے بھامے اہل تشیعی وے میڈا دھیری تواڈا دھیری میڈا دھیری اور میں بے وقوف دا مشورہ وے جو اللہ نے آپ کو پراپرٹی دی ہے اس پراپرٹی کو ٹوٹل بنا کے جڑا تواڈا مفتی صاحب ہوئے ہوں دے کنے ونجو آکھو یار نبی دے جشن دا واسطائی میرا 4 دکانائیں 8 ایکڑیں میرے گھر اتنا سونا تے اتنا چاندی ہے میرے 4 پوتریں 3 دھیریاں میرا رزق بنا حصہ جڑا میرے دھیری دا بنے میں دھیری کو گھر سڑ کے تاپڑے ہتھے نال دے دے وہاں میرے مرن دے بعد تو میرے نوری میرے دھیری کو لاتی نہ رکھن دے جڑا تساں سنانا یا بیٹھے میں تساں بھی اپنے گھر والے کو تلقین کرو جڑا اللہ تو کو سونا دیتے تساں بھی حیا کرو اپنے دھیری کو دے ہو تاکہ تو کو دعا دے جا وجن وہ دھیری مگ جانی اپنے آپ دیونا پوندائی دھیری دے منہ تے پردے ہوندے نہیں اور بھیڑی دے منہ تے پردے ہوندے نہیں میرے ملتان نالے نواب پور اتھاں شیخانے بیٹھن تے سار ایک شیخانے دی زال جو موئیے اندے 5 پتر ہن ایک دھی آسی اے ہیڈ محمد اللہ کراس کرو دا نال اللہ رقبہ سجے کھبے ہوندا میں کو اتھو دے مولوی صاحب ڈسائے رو کے وہاں کے 2 گھنٹے تقریرہ کریں دے وے لوگیں کو کیوں نہیں وے حقوق و لباد دا ڈسیں دے بیٹا میں کو ڈسے پیا زال جو مر گئی سی تحصیل ملتان چل گے پٹواری کو آدھے میرے 5 مرلے 5 مربع زمین 5 پوترینی ایک مربع میرے پترے کو چڑھا دے تحصیلدار کن گو پٹواری آکے تیری دھی کہیں نہیں وہ پھٹا کے وہاں کے ہائی مر گئی ہے مر گئی وڈا پتر تواڈے وانگو سمندار بیٹھا وہاں کے پٹواری کلم نہ چلا مگر اللہ اتو کلم چلا وے ذرا رک ون وہ ابے کو چونڈے سے گھن گئے ہیں وہ ابا ساڈی ہکا تا بھیڑے اج 8ویں دیوارے رو کے کل ہی روندی ہے بیٹھی تو آ نہیں کہیں نہیں چپ کر تواڈی بھیڑ رقبے گھن وجے او چپ کر گئے اے سامنے بہ گئے پٹواری آکھے ملک صاحبہ شیخانہ میں گانا صاحبہ کلمہ پڑھ تیری دھی کہے نہیں ایدہ کیڑا کلمے تے خرچ دیا بولیں دے نہیں وے مر گئے تو آپ کو ہی حجہ تقریر آنی چاہی جانا تو آپ کو جنت دے ہوں
پڑھیا خرچہ دا بھیڑ بھرا کربلا وچ کر گئے حل ایک جوڑی کو آ گئی بیا اکبر جھے پوتر دے گیا ایک گھر مسلح پجا گئی بیا گھر قرآن پجا گیا ساڑھے کیڑے خرچے تھے اون جو کلمہ پڑھے انہاں کلیئر کر دیتے دھی کو پتہ لگے ابا میڈا نا کٹوائے دھی جلدی نسی کی تھی کوئی چلی ہے دے بعد ای پانی منگے دھی شربت دیتے اللہ توڑے ہنجو قبول کرے سار نراد نہ تھی بھائے میرے ہاتھ بندھے دیکھو اوے توہ میرے ہاتھ بندھے دیکھو اور جڑے ویلے اون پانی منگے ای شربت دیتے ای شربت پیتے اون ڈٹھے بھئی ابا ہون بالکل ٹھیک ہے اون پہلا سوال کیتے ہاں ابا میڈا ابا کیڑا ہے وہاں کہ مایا وہاں کہ تو ہمیں ہاتھ پٹواری کو ہے نا کھیا میری دھی مر گئی ہے اور میں کو اپنا ارمان کہنی بھی میں کو اپنی ماں دا ارمان ہے جنی تحجد قضا نہیں تھئی اوندا پائے بیا بڑھائی جا ظالمہ میرا پیو بیا بڑھائی جا سارے ہیوے نہ کرو میلاد بنا لے ہو تبدیل تھی وہ واسطہ منو خان نہیں تبدیل تھی بڑا تو سادہ تھی بنو اور مرچے میں پورا ملے دے وے دوائیاں 3 نمبر بچے دے وے جا تے فراڈا کرنی ہے ریاست مدینہ مگ دے ہیں دیکھو وہ کام ساڑے آصف علی دے چھکے تے نچ دے ہیں قرآن گھر رودا پہ پرواہ کہے نہیں کرکٹ میچ دے دے ہیں چاہ پیمن روٹی کھاون بھول دے ہیں مسلح دے سہاندے کہنے سے یار ساکو کیوں ریاست مدینہ ملے اور جے تھی روح ہو دیئے اوہے جے فرشتے ہونے تیلے صاحب کرپٹ بن گئے سے حاجے دے حساب نال ساڑا 30 نمبر ہے بیمان ملک میں ساڑا 122 نمبر ہے میں کو نسا اسائی بلا مونگی کھاون دے قابل ہے بیٹا یہ جو آنسو بہا رہے ہو یہ آپ کی ماؤں کے دودھ کا اثر ہے باقی کوئی نہیں اللہ کے کو سلامت رکھے ابا میں کو زمین نہ دے میں ہاں ایتنا کھیا پٹواری کو میری دھی مر گئی ہے الذین ينفقون فی السرائے والضرائے او میرا محبوبہ جڑا تیرا امتی لوگ چھپ کے ساڑی راہ تے خرچ کریں دے اساں دا احسان نہیں سے رکھیں دے اساں کو اپنا محبوب چا بنے دے آئے حیا کو سبحان اللہ اور تسا کا قبلہ جھانگا لے ہو تو کو کیا نساں کی میں خرچ کریں دن ایک جوانے میں ہوں دا نانے نیچے دا حالی بندگیر بانے سادہ انسانے عاشق نبی آخر الزمانے نوکر نال ویندا پہ تے نال اٹھیں دی قطارے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ نا بندے حالی ڈھیلے حالی پتہ نہیں لگا کون ہے حالی پتہ نہیں لگا اٹھیں دی قطارے اگو چوک آگے ایک نبی نہ کھڑا ہوا کہ یا علی میرے کو روٹی دے آپ مجھ سے کے فرمے دے رہے ہائیں تا اندھا دیکھوں میں کیویں نظر آنا وہ جڑی دال کی تھی میں مسجد دے متھے تے لکھڑے ہوا کہ علی کو میں آنکھ نال نہیں دے دا میں دل نال دے دا ایک دو ترائے 4 5 6 بندے حجا پہ میں راضی ہاں میں توڑے ہوتے راضی ہاں آپ فرمے دے میں کیا کر رہا دے سہی روٹی تو دیو اپنے منشی کو آکھے جننا کمبر ہا فرمایا وہی کو روٹی دے تے منشی تھوڑے زیادہ ہاتھ تنگ ہوں دے وہ اگری کیویں دے ماں روٹی تا صندوق چے فرمایا صندوق ہی دے چاہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ وہاں کہنی صندوق کی میں دے وہاں
صندوق نال رسی ہے تے رسی نال پلہان ہے، فرمایا تو رسی بھی دے جا پلہان ہی دے جا۔ ہائے ہائے سبحان اللہ، وہ آگے پلہان نال تا اٹھے جڑے باہر بیٹھے ہوئے سندے سونا بیٹھے ہوئے توڑا شکریہ ادا کرے نا، آپ فرمے دینا تو کیا دا پہیوں آگے دی سا پلہان نال اٹھے، فرمایا تو اٹھ بھی دے جا، انہیں آگے دی اٹھے نال 99 اٹھان دی قطارے، فرمایا ہی رب دے نال منگے اے جانی منگے علی کنے دالی او بھی دے دے سیا۔ ہائے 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 سبحان اللہ سبحان اللہ، ذرا ٹھہرو ذرا ٹھہرو ذرا ٹھہرو ذرا ٹھہرو، میلاد کمیٹی اور جوانو جڑے ویلے اٹھان دی قطار مل گئی ہے، اگو فقیر بڑا قابو ہا، وہاں کہتے ہیں اٹھن دی قطار تا دے دیتی وے، میں تا منگی ہی روٹی تو سا دیتی ہے قطار، قطار دا میں کا کرے سا میری آنکھ تا ہے کہنا تو میں قطار کو کی میں دیکھ سا، فرمایا گھبرا نہ سا اکھی بھی دے دینے ہیں، جے کو شک ہوئے بالکل نہ بولے، تیرے منن نال بھی علی ہے تو نہ مننے کا وقت بھی علی ہے۔ واہ واہ سبحان اللہ سبحان اللہ، آپ فرمیدن ٹھہر متے کو اللہ دے فضل نال اکھی بھی دینا، کمبارہ دے سرکار کی میں دے سو، فرمایا میرے آقا میرے منہ وچ لعاب رکھیا ہا، آخر اوندا کوئی نہ کوئی اثر رہے پیا، او میں صدقے آپ نے لعاب دے 4 قطرے ہوں فقیر دی ایک آنکھ میں چلائیں وال 4 قطرے اے میں آنکھ میں چلائیں، فرمیدن ہون آنکھ کھول، ہوئے ہوئے جھانگا لے ہو جنہیں گلے آنکھ کھولی سی، ہون میلاد کمیٹی جانے تو تُسا جانو جنہیں آنکھ کھولی ہے کیا دے دے، ایک پاسے اٹھے دی قطارے بے پاسے مسکراندہ ہویا حیدر قرار، جی کیا بات، تھوڑی آواز لے چلائی بریک، شاباش واہ واہ زندہ واہ واہ، اللہ تھوڑی حیاتی کرے، حیدری زندہ باد، کیا بات ہے، واہ واہ، میرا دل کرے دے میں دا بڑھ کے متھا چوما چا، کیا بات ہے تھوڑی، وال میں کیوں نہ کھا سنیا دا نارا مولا علی علی، سنیا دا نارا مولا علی علی، اکھیاں دا تارا مولا علی علی، سنیا دا نارا مولا علی علی، اکھیاں دا تارا مولا علی علی، آقا دا ویر ہے جگ دا امیر ہے، ساڈا سہارا مولا علی علی، سنیا دا نارا مولا علی علی، سنیا دا نارا مولا علی علی، ہونے میں شیر پڑھنے اتھا تُسا بیٹھے میں اتھا، یا میں انہیں تو اڈے آوے سا یا تُسا میرے نال بلند تھی سو، میں کیا دا پیا کعبے ولادت علی دی ہے، مسجد شہادت علی دی ہے، کعبے ولادت علی دی ہے، اے بڑی اینہ کہا تو بھی پڑھ میرا بچہ، کعبے ولادت علی دی ہے، مسجد شہادت علی دی ہے، رتبہ دی شان ہے، شاہ مردان ہے، سب دنیارا مولا علی علی، سنیا دا نارا مولا علی علی، اکھیاں دا تارا مولا علی علی، سنیا دا نارا مولا علی علی، اکھیاں دا تارا مولا، شوکت ذرا ٹھہر ون میرا بچڑا میں کو پڑھن دے، او تینا کوئی بھی ولی ہوئے
अली होवे मुश्किल मिटावे अली सुभान अल्लाह मुश्किल मिटावे अली वली बनावे अली मुश्किल मिटावे अली वली बनावे अली सब दुनिया रा मौला अली अली सुनिया दा नारा मौला अली अली सुनिया दा नारा मौला अली एक दफा मेरा दिल है तो सही में हाथ हिलाओ चाहे एक दफा सुनिया दा नारा मौला अली अली अखियां दा तारा मौला अली अली मर्शी कन मौला अली है सहाबा दा चन मौला अली है मर्शी कन मौला अली है सहाबा दा चन मौला अली है दुर्रे नायाब दा दुर्रे नायाब दा सईदे लू आबदा छाया नजर मौला अली अली सुनिया दा नारा मौला अली अली राजी बैठे वे के कहना सुभान अल्लाह सिपारा केड़ा है जिथों मैं आयत चुनी है तुम्हारे वास्ते चौथा सिपारा वाह भाई वाह झांगा ले पता नहीं बिदाम खांदे वे दिमाग तुम्हारा बड़ा तिखा है सिपारा केड़ा है सूरत केड़ी है माशाअल्लाह ते आयत नंबर 3 काम करो बेड़े पार हाँ जी बच्चे आप सुन रहे हैं आप सुनिएगा स्टैंडर्ड ऑफ लिविंग बोर जान दे बूट नाल नहीं वे बदलदा अल्लाह विराट कोहली वांगो हजामत नाल नहीं वे बदलदा मैडोना दी टुटी हुई पैंट पावण नाल नहीं वे बनदा क्रिस गेल दी शर्ट पावण नाल नहीं वे बनदा स्टैंडर्ड ऑफ लिविंग तां तब्दील थी सी अख तेरी होवे हया मुहम्मदी होवे हाय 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 सुभान अल्लाह जी मेहरबानी सरकार अख तेरी होवे हया मुहम्मदी होवे जबान तेरी होवे अखलाक मुहम्मदी होवे सीना तेरा होवे धड़कन नबी दी उम्मत दी खैर मंगदी होवे हाथ तेरे होवन भलाइयां करेंदे होवन दूर तो पता लग वने शराबी नहीं आंदा पिया नबी दा नौकर आंदा पिया सुभान अल्लाह वाला को सुभान अल्लाह ए भला केड़ी गाल है और पावनी ता घरी खड़ी है तू 3 लाख दी पाच आ ते भावे 300 दी पाच आ दे बड़ा ता हूं टाइम है नहीं मजा नहीं आंदा बस 3 लाख दी घड़ी भी ता टाइम देंदी है ते 300 वाली टाइम देंदी है ते देखना ता टाइम है 3 लाख दी ना पाते को पैसा बाहर नहीं देता तहीं दे विचों 50,000 रुपया कई मसीह ते चला देख ता सही रब रंग ले दे के हाय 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 सुभान अल्लाह जी सुभान अल्लाह ते तू 2.5 लाख दा मोबाइल जरूरी खिलणे इदे विचों ता प्यू कढणे केकू कढणे ते को ठीक है 2.5 लाख दा मोबाइल तू 600 दा घेन जा सुनना दा फोन ही ना हाय हाय सुभान अल्लाह ताए जरूरी मेहरबानी करता 20,000 दा बूट पावणे हैं ओ तेरा प्यू डाडा दा 400 दी जूती में गुजारा कर गए ते तू 20,000 दा बूट भी आपे नहीं पैसे को जाए ना कर सकून तेरे विच हो सी ते कोई झूपड़ी विच ही नींदर आवे सी अगर तू करप्ट होयो ते क्रिमिनल होयो ते कोई 6 करोड़ दे बंगले विच ते 3 एसी छुट्टे खड़े हो सन ते को वल पलंग ते भी नींदर नहीं आंदी मैं जाफर कुरैशी जेले रात को घर में ना मडेदा बंदे रेढ़े ते सुते पे होने ना तूने को घर पूजा छुड़े दे तो घर तू नहीं सुते पे देनी ते कहीं को पराडो विच नींदर नहीं आंदी वजह क्या है किरदार सोना बना एथ भी बेड़ा पार है ते ओथ भी बेड़ा पार ही
ساری کعبہ دے تقریر بڑی سونی تھی گئی ہے تیرے جے شیر بیٹھے ہوئے نا مزہ آوے دے سپارہ کیڑا ہے صحیح بولو آکو سبحان اللہ سپارہ کیڑا ہے سورت کیڑی ہے آیت نمبر جلدی جلدی آیت نمبر کتنا کام کرنے پہلا کام کیڑا ہے ہاں جی میری راہ تے خرچ کر اللہ سیاں دوجا کام فرمایا والکاظمین الغیظ دوجا کام میں ہے غصہ نہ کر کوئی زیادتی کرے تو معاف چا کر تو ہی کو معاف کرے سے میں تے کو معاف چا کرے سبحان اللہ جی سبحان اللہ کوئی اٹھی کھڑے آکے مولوی میں کو تیری گال سمجھ نہیں آنی بھائی میں سمجھے ساں بھی صحیح سینے نالی لے ساں میں آدھا کیا بیٹھا پہلا کام میں ہے جڑا اساں دیتے ہوں دے وچوں ساڈی راہ تے خرچ کر سارا خرچ نہ کر سال وچ 2.5% خرچ کر ہائے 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 سبحان اللہ رشک دیکھو دوسرا کام میں ہے والکاظمین الغیظ تیرے نال کوئی زیادتی کر ونجے کاوڑ نہ کر اللہ تے کو دیدا کھڑے اللہ ایمیں جو میرا پیر حسن بیٹھے تے نکرانی کو آکے سی اماں جڑا ماں کو نکرانی کو ماں آکے ان دا اخلاق کتنا بلند ہو سی اسا اماں کو اماں سر نہیں سے آدے امام حسن نکرانی کو دے اماں روٹی ہے وہاں کے جی سونا ہے پئی انہیں روٹی جو چاہ کے آئیے انہیں جلدی وچ سالن ٹھٹا جو ہے پیالے وچوں میرے پیر حسن دے چہرے تے آئے گرم سالن ہاں روٹی چھولی وچ وانج پئیے تے امام ایویں ڈٹھے تے نکرانی ہے امام حسن دی وہ قرآن دا سہارا گھدے ہوا کہ والکاظمین الغیظ جو لوگ غصہ پی جاتے ہیں والعافین عن الناس لوگوں کو معاف کرتے ہیں واللہ یحب المحسنین اللہ ان کو دوست رکھتا ہے انہیں 3 دفعہ کے والکاظمین الغیظ منظور بھیرا آپ نے سالن صاف کر گیا کہ ون بی بی ازادے کو معاف کر دیتے وال اگلا حصہ پڑھے والعافین عن الناس لوگوں کو معاف کریں آپ فرمائیں ون بی بی ازادے کو آزادی کر چھوڑے والو اگلی آیت دا لاسٹ لفظ پڑھے واللہ یحب المحسنین اللہ احسان کرنے والوں کو دوست رکھتا ہے آپ اٹھی کھڑے تھے نا اپنی جیب جو اشرف دی قبلہ مٹھ کھولی نے مٹھڑی کو دے کیا دن ون بی بی اساتے کو پہلے معاف کیتے والآزاد کیتے ہون تے کو جنت بھی دے دے پہ سبحان اللہ سے بھائی سبحان اللہ پہلا کام اے ہے میری راہ وچ خرچ کریں دن دوسرا کام اے ہے بولو غصہ جتنا بلڈ پریشر دے مریض بیٹھے ہوئے تو سا چوکا جھانگ کو سیر تے چاہ گی دے کہیں کو شوگر ہے کہیں کو بلڈ پریشر ہے انسولین لوا کے گولیاں پھک کے ایک کام کریں دے وے قرآن تے نہیں بھیجان دے تو سا میڈے سمیت تو سا چیک اپ کروا گی نے منظور سویرے بھیرا ہسپتال گن منجے ساڑھے بھی جو 77% بندے کم از کم بیمار نکل سن تو سا جلو دریا دے کنارے جڑے پکھی وہاں سے بیٹھن نہ انہیں کو کرونا تھی دے پکھی وہاں جڑے بیٹھے انہیں بنوں دے ہوتے نہ انہیں کو کرونا تھے وے نہ انہیں کو شوگر تھی دیئے نہ انہیں کو بلڈ پریشر تھی دے 6 مہینے کیت گزارا انہیں کو کچھ نہیں تھی دا وجہ کیا ہے انہیں کو بتایا سا کٹھی نہیں کرنی جائز کٹھی کرنی ہے ناجائز کٹھی نہیں کرنی اسا ایسے حبڑا سے دے بارے ہیں ہر کوئی میاں منشا پڑھنا چاہتے ہر کوئی ملک ریاض پڑھنا چاہتے اور کوئی حضور کا نوکر بھی تو بڑھ کے نہیں کھا لے نا اسا حق جا کے داد رہے ہوا چلو خیر ون ہون کو ناراضگی تھوڑی ہے مہربانی کرو نا آپ آئیڈیل بنائیں سرکار کو والمداسی پہلا کام میں ہے جڑا اللہ دیتے ہوں دے بھی جو تھوڑی خرچہ ہے
خیرات کی جلو دوجا کام کیڑا ہے کاوڑ نہ کرو تریجا کام کیڑا ہے والعافین عن الناس لوگوں کو معاف کر دیو ہون میرے کنے ٹائم ہے تقریباً 15 منٹ اگر اجازت دے ہو تو میرا دل لے تو روحانی طور تے میں مدینے کے جلدے ہوئے مدینہ سارے جلدے ہوئے مدینہ چلو روحانی طور تے مدینہ چلو احد میدان تو جڑا کچھ تھیا اندے کنے پہلے ایک جنگ لگی ہے جے کو جنگ بدر آدن کیا آدن بولو سارے جنگ بدر بدر وچ کوئی کافر قید تھی کہ مسجد نبوی وچ آئے انہیں قیدیاں وچ آپ دا ایک چاچا بھی ہا تے آپ دا ایک داماد بھی ہا واقعہ دل نال سنائے تقریر مکمل تھی ویسی ایک داماد بھی ہا تے بیا چاچا بھی ہا آپ نے فرمایا بھئی نے کو قید کر کے نہ انہیں کو ستونے نال بات دیو مسجد نبی وچ ستون ہن انہاں نال بد دیتا ہن چاچے دی کلائی دے وچ بھی رسی بدھی ہوئی ہے جماعترے دی کلائی وچ بھی رسی بدھی ہوئی ہے میرا نبی ایویں ادھی رات کو آئے جلے چاچے دی تکلیف ڈٹھی سی نہ برداشت نہیں کر سکیا وال جلے تباد کو ڈٹھے سی وال بھی برداشت نہیں کر سکیا جلے حضور رومن پن سیدنا ابو بکر صدیق فرمیدن آقا خیر تھا ہے فرمایا یہ چچا ہے وہ داماد ہے آقا تے والا تسا فرماؤ تسا چھوڑ دینے ہیں فرمایا نہیں کوئی طریقہ اختیار کرو 4 بندے دی کمیٹی بیٹھی حضرت عمر سرکار فیصلہ کیتا صحیح انہاں جڑے قیدی یعنی نبی جو جڑا پڑھا ہویا ہے انہیں ہوتے شرط رکھو اے ساڑے بالن کو پڑھاوے میرا مطلب ہے صحابہ کو بھی علم دا شوق ہا تو سا توجہ فرمائیے تو اللہ احسان ہے اور اونچی میری تجویز ہے جڑا رہا تھیمنا چاہدے اے فدیہ چلے وے اثر رہا کر دینے ہیں نبی فرمائے دن عمر تیری زبان تے حق کی چل دے اسا فیصلہ کر گی دے اے ٹھیک ہے چنانچہ میرے نبی اپنے چاچے کو آکیا ہاں چاچا تو وال پیسے دے چاہتے کو رہا کرنے ہیں چاچا سے یہاں کھڑ لگے ہیں بتریجا ہوں میرے کڑے بھلا کتھو آئے پیسے نبی مجھ سے کو آتے مجھ سے کے فرمیندن ہیں چاچا جڑے ہو میری چاچی کو تھیلی دے کے آیا ہمیں ہمیں بندے دیکھا تھا صحیح جڑے سمجھدار بیٹھو جڑے میری چاچی کو تھیلی دے کے آیا ہمیں اوہاں کے صحیح ہوں تھیلی تا میں دیتی ہے تیری چاچی کو اوندا تا کہیں کو پتہ ہی کہنی فرمایا میرے رب میں کو ڈسا دیتے حضرت عباس فرمایا وال بھائی گال چھوڑ ہون میں کو کلمہ ہی پڑھا کیا بات ہے بھائی سبھل دے ہوا میرے بلاؤ یقین فرماؤ آپ اپنے جماعترے کنے پوچھا ہاں بھائی وہ آگے دی میں توالا جڑا ہے نا جی میں تا رہات ہی منا چاہنا تو سن جتنا جرمانہ آکھوں میں مکے وچو منگوا گھنڈا چنانچہ آپ نے فرمایا وان کہیں کو بھیج مکے وچو جرمانہ آوے سے زدے کو رہا کرا دے سو جی میں کو جیسی آیا فدیہ آدن چنانچہ مکے وچو رکا لکھا آپ دی وڈی بیٹی ہے جنا نا بی بی زینب اے ابو العاص دا نا ہے بعد مسلمان تھی گیا ہا ای رکا لکھا کہ کوئی گھر کشہ ہوئے تا دیوا پھٹ تاکہ میں رہا تھی ونیا لا الہ الا اللہ محمد رسول اللہ میرے نبی دی تھی اپنا جرا ہار ہانا وہ جڑا گل وچ پاتا ہویا سونے دا ہار وہ دیوا پٹھا اے میرے نبی دی وڈی بیٹی گئی ہار تھیلی وچ آیا میرا بچہ جڑے ویلے مدینے پہنچا رات دا ٹائم آ سویرے بلال اذان لیتی ابو العاص آکیا بلال میرا سامان آگے جلے دین نکلے حضور کو آکھی کہ میرا سامان آگے میں کو رہا چا کرو چنانچہ حضرت بلال آکیا آپ نے فرمایا ذرا ٹھہر ون اشراق دے ویلے نبی منبر تے بیٹھ گئے فرمایا ابو العاص او کیڑا سامان تمہیں نہیں اثر رہا کرو تے کو او تھیلی کھولی اللہ
میں پچھلے کو نظر نہیں آندا پیا مجبوری ہے میں کو چاہیے میں بڑی کرسی منگواواں بس میں کو معاف کر دیو میں منگوائی کہنی ہوں سنو سی یہ مسیح تالے ہو میں تو کو تقریر تحفہ دیتی میں نا یہ کو قبول کرائے نبی فرمیندن نبو العاص دے جرمانہ تے کو رہا کروں اون تھیلی کھولی اون تھیلی دے وچوں نبی دی بیٹی دا وہ ہار نکلیا جے کو دیکھ کے میرے نبی دے اکھاں وچوں ہنجو آگے داڑھی مبارک شوکت تر تھی گئی صحابہ دن جند جیویں روندہ کیوں ہے فرمائی ہو ہار تا میں خود پوایا اللہ اگلا جملہ میں پڑھوے سا تسا دل نال سن سو تا میں کو ڈوکھ ڈاڈا لگ سی نبی فرمیندن ای ہار نال میں جا وجہ یاد آئی وے سی کیویں فرمایا خدیجۃ الکبریٰ جنہاں کنوار بن کے آئی ہے ہو ہار پا کے آئی ہے تے میں خدیجہ کو آدامی خدیجہ تے کو ہار چنگا لگ دے وہ آخری ٹائم میں کوا کیا یا رسول اللہ جڑے ویلے زینب کو پرناویں وٹی دھی دا حق زیادہ ہو دے ایکو پواوی جا میں کیویں ہار گھنا جڑے ویلے نبی رنے صحابہ روڑ پائے گئے آدنا کاد ہون جڑا بیا فیصلہ کر رہے ایسا راضی ہے نبی فرمینے لو ابو العاص آؤ شیخ جی آؤ بسم اللہ اللہ نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت آکو سبحان اللہ سمجھ آنی بھئی یہ گال کے کہنا سا بس میں 5-7 منٹ دا میں توڑا مہمانا بہت سونا سنے وے تسا کمال سن دے وے صحیح ہر تقریر سونی سن دے وے توڑے مقدر دی کیا بات ہے میرا نبی فرمیندے صحابہ ای ہار نال میرا وجہ یاد آئین میری کنوار خدیجہ بھی ہار پا کے آئی ہے آخری ٹائموں میں کوا کیا زینب دی جنن شادی کرے یہ ہار میری طرف جنے بھی ایکو میں ابو العاص نال پرنایا بیٹی زینب کو میں ہو ہار دیتے ہن میں اپنے کنے کی میں رکھاں صحابہ رو کے یادن عرب دا ججا ساڑی لجا کوئی بیا فیصلہ چکر آقا لجپال فرمین نچا این کر ابو العاص اے ہار گھنوانے بس میری بیٹی کو مدینے تو مکے تو واپس پہنچا دے ابو العاص چلیا گیا گھر گیا دے زینب بنت محمد میں تے کو اجازت دینا ون تو بابے تو ون میں تے کو اجازت بھی دینا وہ مسلمانوں نبی دی ونی بیٹی تیاری کی تھی ابو العاص اپنے بھیا نال بھیج دیتا او اپنے اٹھتے بیٹھے نبی دی ونی بیٹی اپنے اٹھتے بیٹھی ہے جھنگا لے او جڑے ویلے مکے تو باہر نکلے نبوک اٹھان دا کافلہ کافرے کو پتہ لگ گئے تیز رفتار گھوڑے تے آگن آدن اساتا محمد دی بیٹی کو نہیں سے ونجڑ دے دے بی بی برکے وچا دیئے میں کو ونجڑ دے او میں خالی ہتے اپنے بابے کو ملن میں دی بھئیا ایوے تنی بھی میں دی بھئی میرے گھر آلے میں کو بھیجے خدا گوائے جگر کام کرن چھوڑوے دے ازا پتہ نہیں لوہے دے بڑی ہوئے ہیں جڑے تو کو سڑوا گھن دے ہیں دھیری دے ڈوکھ کون برداشت کریں دے انہا 18 کافرے بھی جو ایک حبار بن الاسود اوہی میں تلوار چاہتی ہے جڑے اٹھتے بی بی زینب بیٹھی ہے نبی دی وڈی بیٹی پاک تلے لتھے اٹھ جا اگلا جنگاں کب سجل نبی دی بیٹی
مسلمانوں پلان تو زمین تے ہی آئیے جی میں رحل تو قرآن دے والا پیدل ٹریے منظور بھیرا مدینے پہنچیے او جڑے ڈھاما ڈالا بی بی کو زخم ہا وہ زخم دی وجہ کنے چینی مارا زندہ رہیے والا اللہ کو پیاری تھی گئی ہے میرے نبی جنت البقیع وچ اپنے ہتھاں نال دفن فرمائے فرمیندے لوگوں یہ میری وجہ سے میری بیٹی ستائی گئی ہے ڈی بدل دے گے وال میرا نبی وال مکہ جڑے ملے گے فاتح عالم بن کے حبار بن الاسود جائیں بی بی زینب پاک دے اٹھ جے جنگے تے تلوارا ماریا ہن او کھڑے تھیا او کو پتہ ہے اج میں بچدا نہیں اج نبی میں کچھ چھڑے سی کہنا جڑے ویلے ایویں سامنے آئے تے نبی 10,000 دے لشکر دے نال آئے حضرت علی آدن صحیح اجازت دے او حبار دے میں ٹکڑے کر رہا فرمایا روک ون عمرہ دے آقا اجازت دے او اج کو ساڑ گھتوں فرمایا تو بھی کچھ نہ کہ کو میرے کنے گھناؤ سامنے آیا کھڑے بیٹی دا قاتل سامنے آیا کھڑے اللہ کو پیارا کرو اللہ تواڈے نال نظر کرم کرے سی ذرا تھوڑا جیاں ہاتھ ہولا رکھو نبی دا طریقہ دیکھو بیٹی کا قاتل سامنے کھڑا ہے نبی فرمیندے ہیں وہ حبار وہ کہ جی فرمایا میں کو جان دئی میں کون وہ کہ جان دا کون میں وہ کہ دئی تو کریم ابن کریم فرمایا اچھا اے دسا تے کو پتہ ہے میری بیٹی نال کیا بنے وہ کہ سونا میں جان دا پتہ نہیں ٹیپو صحیح کون سمجھے کون نہ سمجھے آدھے میں جان دا آقا فرمیندے نے کیا آدھے صحیح میں اٹھ تے تلوار ماری ہے اندھے جنگھا کپیا ہن توڑی بیٹی ڈھے پئی ہے میں کو پتہ ہے چینی مارا بات توڑی بیٹی اللہ کو پیاری تھئیے ہن تو سا فاتح عالمی میں بھامے میں کو مارو بھامے کیما کرو میں حاضرہ ہن سمجھو سپارہ چوتھا سورت آل عمران ہے آیت نمبر 133 ہے الذین ينفقون سبحان اللہ ہائے ہائے پہلا کام میں ہے میری راہ تے لوگ کے خرچ کرو دوسرا کام میں ہے غصہ نہ کرو تیسرا لوگوں کو معاف کرو سامنے بیٹی دا قاتل کھڑے نبی فرمیندن ون نستے کو معاف کر دو ہائے ہائے ڈال بک گئی ہے اور جڑے والے آنکھیں نے معاف کیتے بھی نبی فرمیندن ون نستے کو معاف کر دیتے وہ ایک قدم چاہتے دوسرا چاہتے تیسرا چاہتے چوتھا قدم چاہتے سیدھے علامہ جب دھاڑ نکلی ہے ہوندی فرمیندن میں رہا کر دیتے تو روندہ کیوں آئی آدھے تے رہا تکیتے میں کو پتہ ہے تے میں کو اپنی محبت گرفتار کر گئے ہن میں کو کلمہ پڑھا چاہ دیوانہ بڑھا چاہ میرے نبی بیٹی دے قاتل کو کلمہ پڑھا چھوڑے یہ مہربانی کرو جنہیں لوگوں کو معاف کریں دن اللہ فرمائے واللہ یحب المحسنین اللہ احسان کرنا والے کو دوست رکھے نہ ہے جی میں پڑھدا ایک قصیدہ حضرت امام حسین دی شان دا اندے 4 لینا میں پڑھدا زیادہ لمبا چوڑا نہیں پڑھدا اللہ تو کو سلامت رکھے تے وہ فرمائے سے او سنو چا مننا جہڑا تھی سی او برباد حسین زندہ باد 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 دشمن حسین یزید دی اولاد حسین زندہ باد حسین حق جاگے حسین زندہ باد حسین زندہ باد وہ بیٹا ہے بطول کا نواسا ہے رسول کا وہ بیٹا ہے بطول کا نواسا ہے رسول کا نہیں کوئی جواب علی کے باغ کے پھول کا باغ کے پھول کا ہے دشمن نبی جسے حسین سے اناد حسین زندہ باد حسین زندہ باد
حسین زندہ باد حسین زندہ باد حسین نور عین ہے سنی کے دل کا چین ہے حسین نور عین ہے سنی کے دل کا چین ہے حسین پر میں کیا لکھوں حسین بس حسین ہے حسین بس حسین ہے حسینیت سے دل میرا آج بھی آباد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے اٹھیے سارے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے میں ہدایت پہ جس سوہانی گھڑی چمکاتا ہے پاکا چاند جس سوہانی گھڑی چمکاتا ہے پاکا چاند اس دل افروز ساعت پہ شمع بز میں ہدایت پہلا یا الہی صدیقہ زلف رسول اور یہ سلام آج زانا ہو قبول تمام سیفٹی عمر دراز فرما سارے بھائی منظور واسطے دعا کرو اللہ پاکی کو سلامت رکھے انہیں بال کو ہین دیکھنے بھی زیادہ قابل بناوے اللہ کو علم جام بلندی عطا فرماوے اللہ سارے خاندان کے رحمتہ فرماوے میرا اللہ یہ سارا جملہ خرچ خرجات قبول فرماؤ چاہے میرا اللہ جھانگو کو امن دا گہوارہ بناؤ چاہے سارے ملک کو امن دا گہوارہ بناؤ چاہے اللہم آمین میں نہ کر دی سارے دعا فرماؤ اللہ بے اولاد کو اولاد نرین عطا فرما سارے عزیزم کیسر کو اللہ حیاتی اللہ پتر عطا فرما بھائی محمد اقبال کو بھی حیاتی اللہ بچڑا عطا فرما جڑے لوگ دعاوں واسطے آدن مالکوں میں جا دعاوں سارے حق کے جو ساجن دعائیں انہوں نے حق کے قبول فرما اللہ پاکا سجا خالی جھولیاں اپنی رحمت نال بھر دے ہر گھر وچ مالک الملک مولا تکلیف ہے تے کوئی امام سجاد دا واسطہ ہے تکلیفاں دور فرما میرا اللہ بیماریاں دور فرما ساڈی نسل کو نبی دا عاشق بنا صحابہ دا عاشق بنا نبی دی آل دا نوکر بنا اللہ ساڈے اوتے رحمت فرما اللہ جو کچھ منگے سے عطا فرما جو نہیں سے مانگ سکے وہ بھی عطا فرما ناموس رسالت دا سپاہی بنا چاہ میرا اللہ ناموس رسالت دا سپاہی بنا چاہ میرا اللہ بے قصور کہنے کو جلد از جلد رہائی عطا فرما سارے ملک دی خیر فرما اللہ سارے اتر رحمتہ فرما جنہ لوگوں نے لنگر دا اہتمام واسطے حصہ ملا ہے اللہ خوب جان دیں انہاں دی محنت کو قبول فرما آج میں ٹوٹلی تبلیغ کی تھی بھائی منظور صاحب دے حکم تھے کیونکہ ہی تھاران نے بھی تو دے مسائل تو واقف ہونے تے چنگا ہونے بندہ کوئی سنجیدہ بندے کنے پوچھ گی دے بھئی کیڑے موضوع تے گفتگو کرنی ہے تے انشاءاللہ عمل بھی تھی ویندے جڑے روندن نعرے مرندن وہ عمل بھی کرندن ساکو چاہیدہ ہے اساں خلوص دل نال نوکری کرو آخر قرآن دا بھی تا کوئی نہ کوئی اثر ہوندے نہ سا نبی دے فرمان دا بھی تا اثر ہوندے ساڑھے وچ اثر کہنی قرآن وچ تا اثر ہے اللہ تو کو قائم و دائم رکھے جڑے دور دراز تو میں اللہ توڑے تے رحمتہ فرماوے میرے واسطے دعا کرے سو منی راز سفر چھونا اللہ سفر دیاں تنگیاں تو بچاوے میرے بھرا میرے عزیزم محمد ایوب واسطے دعا کرو اپنے گھر تکلیف رہ دی اللہ تکلیف ختم فرماوے آمین آمین برحمتک یا ارحم الراحمین